حضرت کعب بس آپ دا ایک واقعہ تقریر ختم کہندے نے مولانا صاحب ملکی انٹرسٹ دیکھے جاتے ہیں ملکی معیشت دیکھی جاتی ہے بندے کو اپنا مستقبل دیکھنا چاہیے میں تو انہوں دسنا چاہنا اے معیشت تے مستقبل حضور دے عشق دے سامنے دی کوئی حیثیت آؤ میرے کریم آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دے او وفا شعار صحابی نام حضرت کعب بن مالک میرے کریم آقا نے ملاؤ غزوہ تبوک دے اندر شریک نہیں ہوئے نیت بھی ہے سی جاواں گا تھوڑی جی سستی ہو گئی کہ جناب اعلی باغ پکیا ہویا ہے بس پھل توڑنا پھر چلا جاؤں گا رہندہ رہ گیا کم جس ویلے سرکار جناب اعلی واپس تشریف لے آئے مدینے دے اندر جناب مسجد نبی شریف حضور بیٹھے اور منافقین آ کے عذر پیش کر رہے یا بیمار سن جڑے عذر پیش کر رہے جس ویلے اے گئے دیکھے آئے منافق عذر کر دے کوئی آنا میرے پیٹ درد کوئی آنا میرے سر درد کوئی آنا میرے کوئی مسئلہ عذر پیش کر رہے حضور سارے اور فرما رہے اللہ فضل فرمائے گا کوئی بات نہیں اللہ تبارک و تعالی کرم فرمائے یا جناب کریمہ قائد عالم صلی اللہ علیہ وسلم نے جناب اعلی جو بھی دل جوئی دا جملہ فرمایا جدوں اے داخل ہوئے سرکار نے انہوں ویک کے مسکرایا تے مسکراہٹ دے اندر بھی ایک جلال سے سمجھدار بندے جان دینے کہ ہر ہسی دا مطلب خوشی نہیں ہوتی ہسی کسے بندے نو دیکھنے اندر دی خوشی نال مسکرانے تے کسے نو جناب ناراضگی نال دیکھ کے مسکرانے میرے کریم آقا نے جناب مسکرا کے پر جلال انداز فرمایا تو انو کی پریشانی تے حضرت کعب دی آنکھاں چواں سے ہائے کہنے میں یا رسول اللہ اگر میں جھوٹ بولا تے جناب دے رب نے آپ نو سچ دسی دینا کیڑی چیز ہے جڑی جناب دے کے لکی رہ سکتی ہے تانوں تے رب نے دسی دینا ہے میں نو کوئی مجبوری نہیں سی میں اس واسطے سچ دس رہا میں ادو تک مطمئن نہیں ہوواں گا جدو تک اللہ میری معافی دا اعلان نہ کرے اچھی بولو میرے آقا نے فرمایا جے تو میں نو دعا واسطے آندا میں دعا کردہ جے تو اپنے واسطے خود دے فیصلہ چنے آئے پھر جدو تک اللہ دا حکم نہیں آئے گا اسی تیرے نال بولیں گے نہیں کہندے جی میں نو منظور ہے میرے آقا دے غلامو میرے آقا نے فرمایا انہاں نال کسے بولنا نہیں ہے سلام دا جواب نہیں دینا لوگاں بول چال بند کر دیتا سلام دعا بند کر دیتی 40 دن حتیٰ کہ 50 دن گزر گیا ذرا تصور کرو بول چال بند سی ادھر ایک دن بول چال بند سلام دا جواب کوئی نہیں دے رہا اگلے دن حضور نے جناب فرمایا انہوں نے آکھو اپنی بیوی نویوں دے ماں پیوں دے گھر بھیجو عشق وڈیاں گلاں کردا ہے عشق نکیاں تے شودیاں گلاں نہیں کردا کہ آکھے میں ریاست مدینہ والا بھی ہاں تے کفر دیاں چمچیاں گیریاں بھی کراں میرے حکمران جے میں گلاں کر دے رہے میں عاشق گلاں نہیں کر دے حضرت کعب نے جدوں سنیا کہ حضور فرماندے نے بیوی نو ایں دے ماں پیوں دے گھر بھیجو گل کتنی وڈی کیتی کہنا حضور تو پوچھو اونج بھیجنی ہے کہ طلاق بھی دے کے بھیج سرکار فرماندے نے طلاق نہیں دینی ویسے بھیجنا ہے بھیج دیتی جناب اعلی فرماندے نے میں ہر نماز حضور دے پیچھے آ کے پڑھنی ہے کتنا بڑا حوصلہ ہے سلام دا جواب کوئی نہیں دیندا ہاتھ کوئی نہیں ملاندا گل کوئی نہیں کردا پر ہر نماز مسجد نبی دے ہر نماز مسجد دے اندر جناب اعلی آخر فرماندے نے میں نماز پڑھنا ہوا میں نماز دی حالت حضور نو دیکھنا جناب نظر چرا چرا کے جدو میں ویکھنا حضور میری وال توجہ نہیں فرماندے لیکن جدو میں نظر ادھر کر لینا میرے آقا میں نو ویکھ دے او جے میں ویکھاں تے او ویکھے نہ ہی تے جے میں نہ ویکھاں ویکھے نصیب میں ایسے میرے ویکھن دے وچے جناب اعلی آخر 50 دن بعد فرماندے نے مدینے دے بازار چوں گزر رہے ہو ایک بندہ پوچھ رہا ہے کعب کتھے ملے گا لوگاں اشارہ کیتا وہ ہے مینوں ملے مل کے کہندا ہے میں کلیاں گل کرنی ہے کلیاں لے جا کے کہندا ہے مینوں روم دے بادشاہ بھیجے آئے اج دی زبان وچ گل کراں روم دا بادشاہ کی آندا ہے ادھا یورپ لے لے
ادھی حکومت دینے ادھیاں فوجاں دینے ادھے خزانے دینے ادھیاں زنانیاں دینے ساڑھے نال رل جا تے ساڑھے نال رل کے مدینے تے حملہ کر تاکہ تیرا بدلہ پورا ہو جائے سانو پتہ چلے تیرے نبی تیرے نال بول دے نہیں ہیں تیرے نال معاذ اللہ اچھا سلوک نہیں ہویا اتنی گل سنی تے حضرت کعب نے اس سفیر دا گریبان نپ لیا کہندے نے جے سفیر نو مارنا حلال ہونا میں تینو اپنے ہتھاں نال اڑا دینا بھاویں حضور میرے بولن یا نہ بولن بھاویں میں میرے نال سلام دعا لین یا نہ لین میں ایک لمحے برابر بھی حضور نو نہیں چھوڑ سکدا ایک لمحے برابر بھی سرکار نو نہیں چھوڑ سکدا ایک کہہ کے آپ کھانا ہے جناب اعلیٰ ایک کہہ کے جناب اعلیٰ آپ گھر آیا تے کہندے نے آج مسجد جاون دی ہمت نہیں پئی آج اپنے اندر ہی سوال اپنے آپ تو کیتا جا رہا کیا واقعی میرا ایمان اتنا کمزور ہے کہ کافر نو لالچ پہ گئی ہے کہ میں منافق ہو جاواں گا ایک کافر میرا ایمان خریدن آ گیا ہے ایک کہہ کے رو پیا چھت تے ساری رات روندے رہے عشاء پڑھ کے روندے رہے او عشق جنہ دی ہڈی رچے آئے تے رونا کم ہے اٹھ دے رو دے بہ دے رو دے تے رو دے ٹر دے رو جناب اعلیٰ ساری رات رو رہے ہیں آخر کار فجر دی نماز بھی اتھے پڑھی فرماندے نے فجر دی نماز پڑھ کے بیٹھا ہوا مسجد نبی شریف دے دروازے تو آواز آئی ہے کعب تینو مبارک ہو کعب تینو مبارک ہوئے سر سجدے چ رکھ لیا کہندے یا اللہ تیرے شکر ہے کوئی خیر دی خبر ہو سی جس ویلے قاصد آیا کہندے لگدا ہے حضور نے تیرے معافی دا اعلان فرمایا تینو بلا رہے ہیں اتنی گل سنی خوشی نہ لکھاں چوں آنسو تے جیباں بھریاں ہوئیاں روپیاں دیاں جیباں بھریاں ہوئیاں شرفیاں تے سکیاں دیاں قمیض اتار کے انہوں دے دیتی کہندے حالے رکھ باقی حضور تو خوشخبری سن کے انعام دیواں پھر میرے آقا دی بارگاہ میں چاہیا سرکار دو عالم نے بشارت دیتی جس ویلے تے جناب اس تو بعد کہنے نے حضور اے باغ جس باغ نے میں نو توڑے تک آن تو روکیا میں نو نہیں رکھنا میں نو باغ چاہی دے ہی نہیں جڑا توڑی خدمت تو روک انہوں تسی رکھو میرے آقا نے فرمایا سارا کچھ نہ دے کچھ اپنی اولاد واسطے بھی رکھ لے میرے کریم آقا دو عالم نے فرمایا کچھ اپنی اولاد واسطے بھی رکھ لے آقا پھر حضور جو حکم فرماؤ میرے آقا نے فرمایا کچھ اپنی اولاد واسطے رکھ کچھ ادھر دے دیا پھر آخر اد حضور نے انہوں واپس کر دیتا ادھا بیت المال دے اندر جمع فرما دیتا لیکن حضرت کعب بن مالک نے قیامت تک نہ چھوڑے ادھی سلطنت یورپ دی مل رہی سی انہوں فرمایا یورپ دا ملک ٹھکرانا گوارا پر مصطفیٰ کریم دی نوکری ٹھکرانا گوارا ایک کڑی گلہ کر دے ہو تسی غلامی رسول میں موت بھی قبول ہے موت قبول ہے حضور دی دین دی گل کرنا قبول نہیں اصل تے فرانس دا جواب ایسی کہ پاکستان دے کوٹاں دے اندر جتنے بھی گستاخاں دے کیس چل رہے ہیں سب نو ایکو دن دے اندر نمٹا کے سولی تے چڑھاؤ جیڑے جیلان دے اندر گستاخان رسول بند نے انہاں نو فل فور سر عام سزاواں دے کے آکھو تیرے گستاخیاں دا یہی جواب ہے اج نہیں تے کل انشاءاللہ فرانس دے کتیا حضور دے دین نو آن دے تخت دے ہوتے تیرے نال بھی وہی ہونا جو انہاں دے نال